السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہوئے، کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہوئے، بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے، او درداں وچ وی روندے نہیں، کدی نیویں او ہوندے نہیں، جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہوئے، جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہوئے، جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے، جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے، ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے، کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، رواں تکدا میرے اللہ ایہو جئی نوکری ہوئے، رواں تکدا میرے مولا
ਇਹੋ ਜਿਹੀ ਨੌਕਰੀ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾਏ, ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾਏ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾਏ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ। میرا مدفن پتا الیاس جنت البقی ہوئے۔ میرا مدفن پتا الیاس جنت البقی ہوئے۔ کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہوئے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، اللہ تعالیٰ تمام دی محنت اور کاوش نو اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ میرے تو پہلے امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع ساہیوال محسن جماعت محترم شیخ حافظ ظفر اللہ صاحب حفظہ اللہ مختصر مگر بڑی ہی جامع گفتگو فرما چکے ہیں۔ انہاں تو پہلے ساڑھے علاقے دی آن شان محقق عالم دین محترم شیخ مولانا عبدالغفار بہاول پوری حفظہ اللہ بڑی ہی قیمتی معروضات تواڈے سامنے عرض کر چکے نے۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرما دے۔ تسی جتنے احباب تشریف لے آئے ہو، محترم قاری عمر فاروق شاکر صاحب، مولانا عبد المنان عزیزی صاحب، محترم قاری محمد شہباز صاحب صدر اہل حدیث یوتھ فورس تحصیل چیچا وطنی، اللہ ان احباب دی آمد بھی قبول فرمائے۔ حضرات ذی وقار، موجودہ معاشرے نو ویکھیا جائے، لوگ ساڈے قریب آن دی بجائے ساڈے تو دور جا رہے، محبتاں بدن دی بجائے نفرتاں پھیل رہی ہیں، اتفاق و اتحاد دی بجائے لوگ منتشر ہو رہے، حتیٰ کہ ساڈے اپنے لوگ بھی ساڑھے تو خفا نے، والدین بھی، بہن بھائی بھی اور بیوی بچے بھی۔ آخر کی وجوہات نے کہ لوگ ساڑھے قریب آن دی بجائے ساڑھے تو دور جا رہے ہیں؟ مینوں جو سمجھ آئی ہے نا، سب تو بڑا سبب انہاں سارے مسئلیاں دا ساڑھے مزاج دی خرابی۔ ساڑھا مزاج اتنا تلخ ہو گیا، اتنا سخت ہو گیا، اتنا غصے والا ہے، چھوٹی چھوٹی گل تے اسی ہائپر ہو جانے، مزاج ساڑھا چینج ہو جاندہ ہے، تو لوگ پھر کہندے نے بھی اللہ دی پناہ اے دے تو دور ہی رہو۔ لوگ کول بیٹھن نو تیار ہی نہیں، بیگانے تے بیگانے والدین پریشان ہوندے نے بھی اندے نال گل ہن کیویں کریے۔
بہن بھائی گل کرنا چھڑ گیا بھی انہیں اگو گل دا صحیح جواب دینا ہی نہیں، ساڑی انہیں سمجھنی ہی نہیں، تو بیوی تو چوپی رہندی ہے بھی یہ توپ دا منہ میرے اللہ ہی نہ کھول جائے، مزاج ہی اس طرح ہے۔ میرے محترم بھائیو، معاشرے نو سوارنا ہے، معاشرے نو درست کرنا ہے، نفرتاں نو محبتاں چ بدلنا ہے، دوریاں نو نزدیکیاں چ بدلنا ہے، انتشار اور فساد نو محبت اور پیار چ بدلنا ہے، تے پھر سانو اپنا مزاج بدلنا پے گا، مزاج سونا بنانا پے گا، اپنا مزاج اچھا بناؤ۔ ہن اپنا مزاج سونا بنان واسطے سانو کی کرنا پے گا؟ او دے واسطے سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ کرنا پے گا، اور ویکھنا پے گا کہ حضور آقا علیہ الصلوۃ والسلام دا مزاج کیسا سی۔ ویکھو نا، جڑے جڑے لوگ نبی پاک دے قریب آئے انہاں گردناں کٹا لیاں پر محبوب نو چھڑ کے نہیں گئے، آخر کو گل ہے سی نا۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو ساڈے واسطے بہترین نمونہ بنایا، ہر لحاظ نال تسی زندگی دے کسے شعبے نال تعلق رکھ دے نبی پاک دی سیرت دا مطالعہ تانوں رہنمائی حاصل ہوئی۔ اللہ نے حضور نو کامل و اکمل بنایا، اشرف و اعلیٰ بنایا۔ آؤ ذرا آج دی اس نشست دے اندر اسی یہ سمجھنا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مزاج گرامی کیسا سی۔ میں جو بات بیان کرن لگا، میرا موضوع، میرا عنوان ہوئے گا مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضور دا مزاج گرامی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مزاج نا معتدل مزاج، میانہ روی، اکو جا سارے درمیانہ مزاج، نہ ہی تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے مزاج دے اندر جلد بازی سی تے نہ ہی سستی اور کاہنی سی، آپ دے مزاج دے اندر معتدل میانہ روی۔ آپ لوگاں نے ایک ساڈا مزاج ذرا چینج ہے، جے تا ساڈا مہمان ہوئے گڈی والا پھر او دا پروٹوکول ہور ہوندا ہے، تے جے مہمان رکشے تے آئے تو دا پروٹوکول ہور ہوندا ہے، مزاج ساڈا مختلف۔ ساڈے گھراں دیاں لڑائیاں کیوں نہیں ختم ہوندیاں؟ نوجوان کہندے نے جی بیویاں بس شکوے ہی کردیاں نے ہر ویلے، ہر بندے دا کنوں پوچھ لو انہوں یہی شکوہ ہے، میری بیوی نے شکری شکوے گلے، میرے نال اچھی زندگی نہیں گزار رہی۔ کیوں نہیں گزار رہی؟ تہاڈا مزاج ٹھیک نہیں۔ تسی کہنے ساڈے مزاج نو کیا؟ تسی ماشاءاللہ پہلے انہوں وکھائے سن سبز باغ، ہاں جی، ہن تسی انہاں گلاں تے پورے نہیں اتردے۔ پہلے تسی انہوں کہندے سی بھی میں تے تینوں سر تے بٹھا کے رکھنا ہے، شہزادی بنا کے رکھنا ہے، تے ہن تسی بدل گئے۔ ہن اوندا فون آ جائے تانوں تے خبردار دوبارہ فون نہ آیا، میں دوستاں وچ بیٹھا ہویا تے میری توہین ہوندی تے انہیں تے کہنا بھی اگے تے رات 3 بجے بھی میرا سن لیندا سی، ہن دن 4 بجے بھی میری کال نہیں چکن واسطے تیار، تے مزاج دا کیوں بدل گیا؟ انہوں پھر فکر تے پہ جانی ہے نا بھی مسئلہ وچ کوئی ہو رہے۔ مزاج ساڈے بدل گئے نے، معتدل مزاج بنو، میانہ روی اختیار کرو۔ جدوں میانہ روی نال چلو گے تے پھر یہ مسائل پیدا نہیں ہونے۔ یہ جڑے اسی کہنے ہیں نا بھی نہ شکریاں ہی ہوندیاں نے، فلاں ہی ہوندا ہے، او بھائی جے ساڈا مزاج اچھا ہوئے، اسی اپنی ذمہ داریاں نبھائیے تے پھر نہیں ہوندیاں نے شکریاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہا سی نا، خدیجہ انج لگتا ہے میں ہلاک ہو جاواں گا، فرمایا نہ سونیا انج نہیں ہو سکتا، کلا واللہ ما یخزیک اللہ ابدا، اللہ دی قسم ہے سونیا تہاڈے رنگے بندے نو اللہ تعالیٰ کدی ضائع نہیں کرے گا۔ بیوی نے شکر دا جملہ بولیا، تعریف کیتی ہے، حضور دیاں ایتھے صفتاں بیان کیتی ہیں۔ بندے دا مزاج اچھا ہوئے، بندہ حقوق دی پاسداری کرے تے پھر ٹینشن نہیں بندی۔ مزاج معتدل بناؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مزاج ساڈا مزاج صبح اور ہوندا ہے، شام اور ہوندا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا مزاج کیسا سی؟ حدیث صحیح بخاری وچ
سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دی ہر بات نو لکھیا کردے سن. بعض صحابہ کہنے لگے عبداللہ ہر گل نہ لکھیا کر، سونے نبی دا مزاج بدلدا رہندا ہے، کدی بندہ غصے اندر، کدی بندہ جڑا ہے او خوش طبع تے کدی بندہ غمی اندر، کدی خوشی اندر، ہر گل نہیں لکھی دی. حضرت عبداللہ رضی اللہ تعالی نے لکھنا بند کر دیا. حضور فرماندے نے عبداللہ میری بات نو لکھدا نہیں. اللہ دے نبی صحابہ منع کردے نے بے مزاج بدلدا رہے. آقا نے کی فرمایا؟ فرمایا عبداللہ اپنے قلم نو اٹھا اور میری ہر بات لکھیا کر. والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے. میں صبح بولاں یا شام بولاں، میں غصے چ بولاں یا مزاح چ بولاں، میں خوشی چ بولاں یا غمی چ بولاں، میں جدوں بولاں گا میں حق بولاں گا، میں سچ بولاں گا. جدوں بولاں گا میں گل سیدھی سیدھی ٹھیک کراں گا. میانہ روی، نبی پاک دا مزاج معتدل مزاج. تسی بھی اپنا مزاج معتدل بنا لو، ٹینشن ختم. آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو. اللہ تعالی نے حضور دا مزاج قرآن پاک وچ بیان کیتا ہے. توجہ کرے آج. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. مولا کریم فرماندے نے سونیا محبوبہ، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو، تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنائیے، اسوہ حسنہ بنا کے پیش کیتا ہے، آئیڈیل دے طور تے پیش کیتا ہے. تسی اپنی زندگی انج گزارو جویں میرے پیغمبر نے گزاری. حضرات محترم، کسووال دے رہن والے، 8 چک دے باسیو، گردو نما تو آن والے مسلمان بھائیو، آج دی اس نشست دے اندر اسی ویکھنا ہے، سمجھنا ہے کہ نبی پاک علیہ السلام دا مزاج کیسا سی. اسی اپنا مزاج کنج دا بنانا ہے. نبی پاک نو نمونہ بناؤ، حضور نو آئیڈیل بناؤ اور اپنا مزاج انج دا بنا لو. اللہ اکبر. ہن ساڈا سوال یہ ہوئے گا کہ پھر پتہ لگے حضور دا مزاج کنج دا مزاج سی. سب تو پہلے آپاں قرآن پاک کو پوچھنے ہاں کہ کملی والے دا مزاج کیسا سی. اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. مولا کریم فرماتے نے اسی اپنے پیغمبر نو نرم مزاج بنایا، نرم دل والا، مٹھی طبیعت والا، نرمیاں کرنے والا. اللہ اکبر. اللہ فرماتے نے سونیا اگر اسی تانوں نرم مزاج نہ بنا دے، تہاڈی طبیعت دے اندر نرمیاں پیدا نہ کر دے، کوئی بندہ تہاڈے قریب ہی نہ آندا، کوئی بندہ تہاڈی گل سنن واسطے تیار ہی نہ آندا. اے میرے پیغمبر دیاں نرمیاں کا سوال والے ہو کہ کوئی روم چھڑ کے آیا، کوئی فارس چھڑ کے آیا، کوئی حبشہ چھڑ کے آیا، میرے پیغمبر دے مرید بن گئے تے جننے قریب آئے پھر چھڑ کے نہیں گئے. نبی پاک علیہ السلام دا مزاج نرم مزاج. تسی بھی اپنا مزاج نرم بنا لو، سختیاں ختم کرو اپنے مزاج وچوں. اللہ اکبر. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. مولا کریم فرماندے نے اسی اپنے پیغمبر نو خلق عظیم دا پیکر بنایا ہے.
یعنی اعلی اخلاق والا جویں نبی پاک دا نام آلہ ہے شان آلہ ہے مقام آلہ ہے خاندان آلہ ہے انج میرے پیغمبر دا اخلاق بھی بڑا آلہ ہے اخلاق پتہ ہے کنوں کیا جاندہ ہے کہ سوال دے باسیو علماء بیٹھے نے اخلاق یعنی اچھی عادات دا ہونا اچھا اخلاق کے بندے دا یعنی یہ بڑیاں اچھیاں صفتاں پائیاں جاندیاں نے تے میرے پیغمبر اندر پتہ ہے کیڑیاں خوبیاں بے شمار خوبیاں اور نمایاں خوبیاں پتہ ہے کیڑیاں میرے پیغمبر وعدے دی پاسداری کریا کر دے میرے پیغمبر امانت خیانت نہیں سی کریا کر دے میرے پیغمبر سچ بولیا کر دے نبی پاک غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں دے کم آیا کر دے در گزر کریا کر دے معاف کریا کر دے محبت والا مزاج سی نبی پاک علیہ السلام دا حضور دا مزاج پیار والا تسی بھی اپنا مزاج پیار والا بنا لو اچھا اخلاق بنا لو اللہ اکبر اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے اللہ فرما دے نے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ رب العالمین فرما دے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی تھی اور جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے آئے یعنی میرے پیغمبر رحمت للعالمین نے رحمت للعالمین یعنی رحم دل مزاج نے میرے پیغمبر دا مزاج رحم دل مزاج در گزر کرنے والا معاف کر دینے والا برداشت کرنے والا مزاج میرے پیغمبر رحمت بن کے آئے اپنے واسطے بھی رحمت بیگانے واسطے بھی رحمت یاراں واسطے بھی رحمت اغیاراں واسطے بھی رحمت سجنا واسطے بھی رحمت دشمنا واسطے بھی رحمت عورتاں واسطے بھی رحمت مرداں واسطے بھی رحمت گوریاں واسطے بھی رحمت کالیاں واسطے بھی رحمت عربیاں واسطے بھی رحمت اجمیاں واسطے بھی رحمت چھوٹیاں واسطے بھی رحمت بڑیاں واسطے بھی رحمت نوریاں واسطے بھی رحمت ناریاں واسطے بھی رحمت میرے پیغمبر زمین والیاں واسطے بھی رحمت بن کے آئے آسمان والیاں واسطے بھی رحمت بن کے آئے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین حضور رحم دل مزاج نے تسی بھی رحم دل مزاج بن جاؤ برداشت پیدا کرو اللہ اکبر اپنے اندر محبت پیدا کرو مزاج دے اندر میرے پیغمبر رحم کرنے والے انسان سن اللہ دے قرآن دا چوتھا مقام سنیا جے اللہ فرما دے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر دا مزاج اللہ فرما دے نے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے او نبی عطا کیتا ہے جیڑا اپنی امت دا غم برداشت نہیں کردا امت دا صدمہ برداشت نہیں کردا میرے تیرے تے کسے مشقت دا آ جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے بلکہ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر حریص بن کے آئے امت دے واسطے میرے مسلمان بھائیو یعنی ہر ویلے فکر ہی امت دا ہے ہر ویلے تڑپ ہی امت دیئے اللہ دے نبی دا مزاج خیر خائی والا مزاج سی کسے دا کوئی نقصان نہ ہوئے کسے نو کوئی دکھ نہ ہوئے ساریاں نو فائدہ پہنچے ساریاں نو اچھا سلا لبے اے نبی پاک دا مزاج معذرت نال ساڈا مزاج کیے اسیاں نے جو لبے بس سانو لبے
کسی نو کچھ نہ لبے سارے دکھاں تکلیفاں اندر ہون ساسی کسے ٹینشن اندر نہ ہوئیے ساڑیاں پہنا ٹینشن اندر ساڑے پرا تکلیفاں اندر ساڑے رشتہ دار مصیبتاں اندر ساڑے محلے دار پریشانیاں دے اندر اللہ اکبر اسی کہنیا سانو کا دی پرواہ تسی جانو تواڈیاں ٹینشناں جانن تسی جانو تواڈے مسائل جانن مینوں کا دی پریشانی میرے کول کوٹھی بھی ہے میرے کول گڈی بھی ہے میرے کول بینک بیلنس بھی ہے میرے کول شہرت بھی ہے مینوں کسے دی کی پرواہ کہ ساڈا مزاج ہے تے میرے پیغمبر دا مزاج کسے تے کوئی دکھ نہ آوے کسے نو کوئی غم نہ آوے اتنا خیر خائی والا مزاج ہے اپنے مزاج وچ خیر خائی لے کے آؤ اللہ دے نبی پتہ ہے کتنے خیر خواہ مزاج رکھدے نے حضور فرماندے نے میری امت دے لوگو رات نو سون لگیاں سون تو پہلے اپنے گھر دے اندر میریاں ماما پینا پلے بنیا جی حدیث مبارکہ نو آقا فرماندے نے سون تو پہلا استعمال والے جڑے برتن نے اونا دے منہ ٹھک کے سویا کرو اونا دے منہ تے اونا دیاں جناب اللہ اکبر پلیٹاں دے چھڑو نہ لبن تے کپڑے نہ لکڑی نہ کسے چیز نہ اونا دے منہ ٹھک دیا کرو اللہ دے نبی جی اتنا ضروری کیوں ہے کہ انہاں دے منہ ٹھک کے ہی سونا ہے آقا فرماندے نے سال اندر ایک رات انج دیئے جدو آسمان تو بیماریاں دا نزول ہوندا ہے آسمان تو بیماریاں اتاریاں جاندیاں نے تے جننے گھراں دے اندر ننگے منہ برتن پے ہوندے نے او بیماریاں انہاں برتناں چ داخل ہو جاندیاں نے پھر ساڈیاں بہوں بیٹیاں بہناں او برتن استعمال کردیاں نے کھانے بنا کے ساڈے سامنے رکھدیاں نے تے پھر انہاں دے ذریعے بیماریاں پھیلدیاں نے کسے نو ہائپاٹائٹس دی بیماری کسے نو شوگر دی بیماری کسے نو بلڈ پریشر دی بیماری کسی نو اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری بیماریاں پھیل دیاں نے آقا فرماندے نے انہاں برتناں دے منہ ٹھک دیا کرو میری امت دے لوگو تانوں کوئی بیماری نہ لگ جائے تواڈے تے کوئی مصیبت نہ آ جائے تانوں کوئی ٹینشن نہ آ جاوے کڈا خیر خائی والا مزاج میرے پیغمبر دا اللہ اکبر انج دا مزاج بنا انج دا حضور دا مزاج خیر خائی والا مزاج ہے اللہ اکبر توجہ کرے جے غور کرے جے اگر ساڈی سیرت بھی انج دی بن جائے ساڈا کردار بھی انج دا بن جائے ساڈا رویہ بھی انج دا بن جائے ساڈا مزاج بھی انج دا بن جائے پھر لوگ ساڈے تو دور نہیں جان گے بلکہ قریب آن گے لوگ ساڈے نال نفرت نہیں کرن گے بلکہ محبت کرن گے لوگ ساڈے نال لڑائیاں نہیں کرن گے بلکہ ساڈے نال عقیدت رکھن لگ جان گے مزاج انج دا بنا لو کیسی پیاری سیرت میرے پیغمبر دی صورت جہانوں سونی صورت جہانوں سونی سیرت قرآن لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگوں فلکوں فرشتے آمن بن کے دربان لوگوں آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمینہ دا بیٹا علی موڈے دے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود بھیجے آپ رحمان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگوں کل سننے والی جے رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے
تے کلے نو مصلا دے کے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگوں فلکوں فرشتے آمن بن کے دربان لوگوں. اور بڑا ہی خوبصورت جملہ ہے پیار والا کہ جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگوں صورت جہانوں سونی سیرت قرآن لوگوں فلکوں فرشتے آمن بن کے دربان لوگوں. اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ. میرے پیغمبر دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ ہے. اج ویکھنا ہے کہ حضور دا مزاج کیسا سی. میں تمہیدی طور تے تانوں دسیا نبی پاک دا مزاج معتدل مزاج سی. حضور میانہ روی اختیار کر دے نہ تے جلد بازی کریا کر دے نہ سستی اور کاہلی نہ ہی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم زیادہ ہائپر ہویا کر دے. درمیانہ مزاج میانہ روی اختیار کریا کر دے. نبی پاک دا مزاج معتدل مزاج. نمبر 2 میرے پیغمبر دا مزاج خوش مزاج. اللہ دے نبی خوش مزاج انسان سن. صحابہ دے نال اپنے یاراں دے نال اللہ دے نبی خوش طبیعی کریا کردے سن. محبت دے بول بھی بولیا کردے سن. ساڈے مزاج اندر اج سختی بڑی ہے. ساڈے مزاج دے اندر خوش طبی کوئی نہیں. ساڈے مزاج اندر ساڈے چہریاں تے رونقاں ہی نہیں آندیاں. کئی بندے مینج دے ویکھے نے اللہ اکبر گھڑی تے پاویں 8 وجے ہون انہاں دے 12 ہی وجے ہوندے نے. گھڑی تے 10 وجے ہون انہاں دے 12-13 وجے ہوندے نے. جدوں ویکھ لو غصے نال بھرے نظر آن گے. جدوں ویکھ لو انہاں دیاں اکھاں متھے تے نظر آن گیاں. جدوں ویکھ لو اللہ اکبر کیویں ٹینشن چ گھیرے نظر آن گے. بندے کہندے نے چھڈو یار اے دے نال کی گل کرنی پتہ نہیں کی جواب دے گا رہن دیو اے دے نال گل ہی نہیں کرنی سائڈ تو کے لنگو پتہ نہیں کی پھٹ پوے گا. حضرات محترم مزاج اچھا ہونا چاہیے ہے. بندے نو خوش مزاج ہونا چاہیے ہے. بندے کہندے نہ فلاں بندہ یار بڑا ہس مخ بندہ ہے خوش مزاج بندہ ہے یار چہرے تے رونق بھی لے کے آیا کر تبسم بھی لے کے آیا کر. اللہ اکبر آقا فرماتے ہیں ایک مسلمان بندہ دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لیندا ہے اللہ اون دے مسکران نو بھی صدقہ بنا دیندا ہے. مسکرانا بھی نبی پاک علیہ السلام دی سنت جے. اے جی میں رفع الیدین کرنا میرے پیغمبر دی سنت ہے. شلوار تخنیاں تو اونچے رکھنا نبی پاک دی سنت ہے. داڑھی رکھنا نبی پاک دی سنت ہے. اللہ دی قسم چوک کے کہنا کسوال دے باسیو مسکرانا بھی نبی پاک دی سنت ہے. تبسم کرنا بھی نبی پاک دی سنت ہے. بندے نو ہس مخ بھی ہونا چاہیے ہے. سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحیح بخاری دی روایت ہے. فرماتے ہیں لوگوں میں جدوں بھی نبی پاک نو تکیا ہے جدوں بھی ملاقات کیتی ہے تے میں اللہ دے نبی نو جدوں بھی ویکھیا میں سونے پیغمبر نو مسکراتے ہی ویکھیا ہے تبسم کردے ہی ویکھیا ہے خوش مزاج ہی ویکھیا ہے. میرے پیغمبر مسکرایا کرے ہاں اللہ دے نبی کہہ کے لا کے ہسیا نہیں سی کر دے آوازاں نال نہیں سی ہسیا کر دے مگر نبی پاک مسکرایا کر دے تبسم کریا کر دے چہرے تے رونقاں ہوندیاں میرے پیغمبر دے. تے ساڈے بندے ماشاءاللہ وہ بندہ گھر آیا تے بچے پیٹی تھلے وڑے پھرن تے بڈھی پردے پیچھے لکدی پھرے تے تانوں کی ہویا باجی چپ کرو جی حاجی آ گیا حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا
یہ کہڑا حاجی ہے بھائی بھی گھر آیا تے بچے ہی پیٹی تھلے بیوی لکتی پھردی بھی پتہ نہیں اے توپ دا منہ کدھر کھلے گا یہ کوئی اچھا مزاج نہیں کئی بندیاں دا مزاج ہے بھی باہر یاراں نال تے بڑے اچھے نے باہر یاراں نال مل کے تے چاواں بوتلاں برگر شوارمے کڑھائیاں تے گھر آ جائے تے کلا ہی جنگل شیر کسی دی سندا ہی نہیں کسی نو بولن دا موقع دیندا ہی نہیں ماں باپ بھی کمبی جاندے نے بہن بھرا بھی پریشان نے تے بیوی نو بھی اور کسی نو کچھ نہ کہے میرے والے دی توپ سیدھی ہونی ٹینشن نے سارے یہ کوئی اچھا مزاج نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے وچوں اچھا انسان ہوئے جڑا اخلاق دا اچھا ہے تے اخلاق دا اچھا ہوئے جڑا گھر والےاں نال اچھا ہے جے تو گھر والےاں نال اچھا نہیں تے تو کوئی اچھا نہیں جے تیرے بہن بھائی تیرے والدین تیرے بیوی بچے ہی تیرے تو خفا نے پھر تو کتھوں دا اچھا ہے اپنا مزاج اچھا بناؤ نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن خوش طبی کریا کر دے چہرے تے رونقاں ہوندیاں نبی پاک علیہ السلام دے اللہ اکبر کدی بہنا پائیاں کول بیٹھ کے خوش طبی بھی کریا کر بیوی بچیاں دے نال درا اللہ اکبر دل لگی بھی کریا کر سونیا کدی ماپیاں دے کول بیٹھ کے اللہ اکبر پیار دے بول بھی بولیا کر محبت دیاں گلاں بھی کریا کر مزاج دے اندر خوش مزاج لے کے آ خوشی لے کے آ تبسم لے کے آ مسکراہٹ لے کے آ مزاج اندر لوگ تیرے قریب آن گے پیار کرن گے اللہ اکبر توجہ کریا جو غور کریا جے اللہ دے نبی اپنے یاراں نال صحابہ نال مزاح بھی کریا کردے سن مگر اللہ دے نبی مذاق اندر جھوٹ نہیں سی بولیا کردے غلط بیانی نہیں سی کریا کردے انج دا مذاق نہیں سی کردے جڑا ماواں پینا تے جاوے جڑا بندے دی ذاتیات تے جاوے جویں اسی بے ہودہ ماواں پینے دے مذاق کرنے انج نہیں اللہ دے نبی مذاق کردے سن مگر سچ بول دے سن اے ویکھیا جے جو مثالاں پیش کرنا ایک عورت نبی پاک علیہ السلام کو آئی بوڑھی عورت سر دے وال سفید ہو گئے نے کہندی اللہ دے نبی جی میں بھی جنت جانا ہے دعا کرو اللہ مینوں بھی جنت عطا کر دے ہن جہان دا سردار مذاق کرن لگا ہے آقا فرماندے نے بی بی بڈھیاں بندیاں تے جنت وچ جانا ہی کوئی نہیں اللہ دے نبی مذاق کر او بی بی پریشان ہو گئی سن کے بھی ساڈا کی قصور ہے بھی بڈھے تو ہو گئے ہیں تے جنت وچ نہیں جا سکاں گے تے نبی پاک علیہ السلام فرماندے نے بی بی اے مطلب نہیں کہ تو جنت وچ نہیں جانا جیڑے بندے بڑھاپے چ فوت ہون گے جدوں اللہ انہاں نو جنت ول گلائے گا اللہ انہاں نو بڑھاپے چ نہیں جوان کر کے گلائے گا میرے پیغمبر نے جھوٹ نہیں بولیا مگر مذاق کیتا ہے صحابیہ دے نال ایک صحابی نبی پاک کو آ گیا کہندا اللہ دے نبی مینوں اللہ واسطے ایک سواری دی ضرورت ہے ایک اونٹ دے چھڈو سواری چاہیے میں بڑا پریشان ہونا وا تے اللہ دے نبی فرماندے نے اسی تینوں ایک اونٹنی دا بچہ دینے اونٹنی دا بچہ وہ کہندا اللہ دے نبی میں پالن واسطے نہیں لینا میں سوار ہون واسطے لینا بچے دا میں کی کراں گا اللہ دے نبی مینوں کوئی بڑا اونٹ دیو تے نبی پاک مسکرائے تے آقا فرماندے اللہ دیا بندیا جڑا اونٹ تینوں دیاں گے او بھی تے کسی اونٹنی دا بچہ ہی ہوئے گا وہ بھی تے کسی اونٹنی نہیں جنیا ہوئے گا پاویں جڈا وڈا مرضی ہو جاوے ہے تے کسی اونٹنی دا بچہ ہی ہے نا یعنی اللہ دے نبی جھوٹ نہیں سی بول دے مگر مذاق کریا کر دے محبت دے بول بولیا کر دے ساڈا تے جناب مزاج بدل جاندا ہے اج کوٹھی گڈی لب گئی مقام و مرتبہ لب گیا چودھر لب گئی پھر اسی رشتہ داراں نوں پہچانن تو انکار کر دینے ہاں اپنے سجنا بیلیاں نوں پہچانن تو انکار کر دینے ہاں او ساڈے یار جڑے سکول اندر ساڈے حصے دے پیپر بھی دے آیا کردے سن او ساڈے یار جڑے سکولاں کالجاں دے اندر ساڈیاں پھٹیاں شلٹاں ویکھ کے سانوں نویاں اتار کے دے دیندے سن او ساڈے یار جڑے ساڈے نام دے بہانے کر کے مارا بھی کھا لیا کردے سن جدوں اسی چودھری بن گئے وڈیرے بن گئے گڈی کوٹھی والے ہو گئے ہن پہچان دے ہی نہیں انہاں نوں کول بہانا ہی گوارا نہیں کردے مگر میرے پیغمبر دا اپنے یاراں تے صحابیاں تے ساتھیاں نے کیسا
مزاج ہے. توجہ کرے جی حدیث پاک اندر آندا ہے نبی پاک دے کہ یار حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر مدینے دے ایک دیہات دا رہن والا سی پنڈ تھان دا رہن والا پنڈو بندہ سی تے پنڈ اندر زمیندارا کریا کردا تے زمیندارا کردا زیادہ تر سبزیاں بیجدا سی تے جدوں سبزیاں توڑدا نا تے مدینے دی منڈی چ لے آ کے ویچیا کردا تے جدوں مدینے آندا نبی پاک واسطے تحفے لے کے آیا کردا حضور واسطے جناب من پسند چیزاں لے کے آیا کردا. ساڈا تمیدا جے وے اسی جدوں تھوڑے بڑے ہو جائیے نا چودھری بن جائیے ساڈا کوئی یار کوئی پنڈ والا کوئی جناب شہر والا کوئی غریب ساڈے واسطے تحفہ لے آئے اسی کہنے ہوئے تینوں پتہ نہیں میرے مقام دا اے 2000 دا سوٹ چوک کے لے آئے ہیں تینوں میرے سٹیٹس دا پتہ نہیں 500 دی کڑی لے آئے ہیں تینوں پتہ نہیں میرے مقام و مرتبے دا تو میرے واسطے 3000 دی جُتی لے آئے ہیں. اللہ اکبر اسی گلاں سنانے ہاں اگلے بندے دا دل توڑنے ہاں سونیا قیمتاں نہ ویکھیا کر بندیاں دا پیار ویکھیا کر قیمتاں نہ ویکھیا کر یاراں دی محبت ویکھیا کر. صحابی پنڈوں آندا ہے تے نبی پاک واسطے تحفہ لیندا ہے پتہ کی لے آندا ہے اللہ دے نبی واسطے کدو لے کے آندا ہے کدو دی سبزی لے کے آندا ہے تے اللہ دے نبی او دے اس پیار نو تحفے نو قبول بھی کریا کر دے تے بدلے چ میرے پیغمبر انہوں تحفے بھی دیا کر دے تے ایسا بھی نہیں کہ اللہ دے نبی جناب عثمان رضی اللہ تعالی جیسے سرداراں دے وچ بیٹھے ہوندے تے او غریب بندہ نکرے لگا ہوندا نہیں اینج نبی پاک انہوں کول بٹھاندے سامنے تے اللہ دے نبی اپنے یار دا مان پتہ ہے کنج وجاندے صحابہ دی مجلس لگی ہوندی تے آقا فرماندے صحابہ اے میرا یار ظاہر اے میرا یار پنڈو اے میں دا یار شہریاں صحابہ دی مجلس اندر اے حضور دا مزاج تے سانو تے آ کے کہہ رہے ہوندے نے یار آپاں کٹھے پڑھ دے رہے ہیں مینوں نہیں پتا تہاڈا تسی کون پہچان دے ہی نہیں مزاج بدل گئے او نکرے لگ کے روندا پیا یار میں دے نال 10 کلاساں کٹھا پڑھے چلو اللہ نے چودر دیتی تو پہچان دے ہی نہیں یار بندیاں دفع کرو پتہ آج تو بعد سلام ہی نہیں لینا آپاں جانا ہی کی کرنا بندے نے پہچانیا ہی نہیں یار میں انہوں دسیا بھی ہے تو آندہ تسی ہوو گے جو ہوو نبی پاک علیہ السلام یاریں چ بیٹھے کہندے ہیں میرا یار پنڈو ہے میں دا یار شہری ہیں ایڈا سونا مزاج. ایک دن آقا علیہ السلام مدینے دے بازار اندر نکلے تے نبی پاک علیہ السلام نے ویکھیا حضرت ظاہر رضی اللہ تعالی بازار سبزیاں ویچدے پینے منڈی اندر آوازاں لا رہے نے کدو لے لو سبزیاں لے لو اللہ اکبر تے اللہ دے نبی دی نظر پئی تے میرا یار ہے اللہ دے نبی انج کمر والے پاسیوں گئے انج جا کے میرے پیغمبر نے پرے بازار اندر انج اکھاں تے ہاتھ رکھ لے آقا فرماندے نے دس نا میں کونا پرے بازار وچ محبت دیاں پینگاں پے رہیاں نے اپنے یار نال پیار کر رہے نے تے حضرت ظاہر فرماندے نے نبی پاک دیاں خوشبوواں نے مینوں دس دتا اے میرے آقا نے اے میرے مرشد نے حضرت ظاہر رضی اللہ عنہ نے اپنی کمر نو نبی پاک دے سینے دے نال مسلنا شروع کر دیتا رگڑنا شروع کر دیتا اللہ اکبر محبت دی وجہ کر کے تے آقا فرماندے نے مدینے والےو اے میرا غلام ہے میں ویچنا ہے دسو کنا ریٹ لاندے جے پرے بازار منڈی لگی ہوئی فرمایا میرا یار ویچن آیا میرا غلام ہے کنا ریٹ لاندے ہو تے حضرت ظاہر فرماتے نے اللہ دے نبی میں ماڑا بندہ میں غریب بندہ میرا ریٹ ہی کوئی نہیں لگنا یہ نہ میری قیمت ہی کوئی نہیں دینی اس سودے تو انہوں گھاٹا پہ جانا ہے اللہ یعنی یار بیچ رہا سی نا سبزیاں بازار تے اللہ دے نبی ان پیار کی وقع بھی توں کلا ویچ سکنا ہے میں بھی ویچ سکنا میں بھی خرید و فروخت کر رہا میں غلام ویچنا ہے دسو کنے دا لینا ہے تے صحابی خوش ہو رہے ہیں تے نالے کہندا اللہ دے نبی میں ماڑا بندہ غریب بندہ میرا ریٹ ہی کوئی نہیں لگے گا اللہ دے نبی یاراں نال مذاق کردے سن پر اپنے یاراں نو نیچا نہیں سی دکھاندے انہاں دا مان بداندے سن فرمایا ظاہر اے تو کیڑی گل کیتی ہے اے دنیا والیاں نو تیری قیمت دا نام ہی پتہ ہوے تیری قیمت میرا اللہ چنگی طرح جاندا ہے یعنی اللہ دیاں تیری بڑی قدر و قیمت ہے اللہ اکبر اے نبی پاک علیہ السلام دا مزاج حضور خوش مزاج سن
خوش طبع مزاج رکھ دے سن، یاراں نال محبت کریا کر دے سن۔ سرداریاں غم خاریاں، سرداریاں غم خاریاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں۔ سر اچھی کہو سبحان اللہ۔ صبح تو تسی کہنا ہے بھی راتی بھابیاں دا جلسہ سی، صبح تسی کہنا راتی بھابی آئے سو، ہن تک کہو سبحان اللہ۔ ہاں جی تانوں صبح کوئی بندہ پوچھے نا بھی راتی تسی گئے سی جلسے تے بھابی مولوی آیا سی سائی والوں کی کہندا سی، تسی انہوں اے نعت سنانی، تسی انہوں پھر پتہ کی کہنا ہے، راتی مولوی آیا سی تے کہندا سی سرداریاں غم خاریاں، سرداریاں غم خاریاں، دلداریاں تے یاریاں مدنی اتے ختم ہو گیاں۔ سرداریاں رتبہ کسے بھی پانا نہیں، نبی گڑ اور جگتے کوئی آنا نہیں، نبی غور جگتے کوئی آنا نہیں۔ کیوں؟ نبوت دیاں کلواریاں، نبوت دیاں کلواریاں جی آقا اتے ختم ہو گیاں۔ سرداریاں سرداریاں غم خاریاں، دلداریاں تے یاریاں چن توڑ کے بکھاوے کڑا، سدرات خون جاوے کڑا، سدرات خون جاوے کڑا۔ اے عظمتاں سن ساریاں، اے عظمتاں بھی ساریاں محمد اتے ختم ہو گیاں۔ سرداریاں غم خاریاں، دلداریاں تے یاریاں محشر دے دل بچاوے کڑا، اللہ سونے نو مناوے کڑا، اللہ سونے نو مناوے کڑا، اللہ سونے نو مناوے کڑا۔ حبداریاں ذمہ داریاں، حبداریاں وفاداریاں جی مدنی اتے ختم ہو گیاں۔ سرداریاں سرداریاں غم خاریاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں۔ سرداریاں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا مزاج گرامی حضور معتدل مزاج، نبی پاک خوش مزاج انسان سن۔ نمبر 3 میرے پیغمبر سادہ مزاج انسان سن، حضور دے مزاج اندر سادگی پائی جاندی سی، آقا دی طبیعت اندر عاجزی پائی جاندی سی۔ اللہ اکبر، اتنے سادہ مزاج میرے پیغمبر کہ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں ایک دن نبی پاک نال ملاقات واسطے آدر ہویا، پتہ لگے اللہ تعالیٰ دے نبی اینج اوپر والے چبارے تے آرام کر دے پہنے، میں اتے چلا گیا ہاں کہ اللہ دے نبی ستے پہ، میں دروازہ کھولیا، میرے پیغمبر نے اپنا کرتا مبارک اتاریا ہوئے کہ اللہ دے نبی لیٹے ہوئے نے آرام کر دے پہنے، تے پتہ ہے کنج لیٹے نے نبی پاک دے نرم و نادک بدن دے نیچے پتہ کی بشیا ہویا ہے۔ اللہ اکبر کا سوال دے باسیو چیچا وطنی دے علاقے دے رہن والے مسلمان بھائیو، ساڑھے تے آج مقابلے چل دینے،
آج اسی سونے ہاں تے ساڈے نیچے 12 انچ دے ملٹی فوم دے گدے ہوندے نے بہترین قسم دے جناب اللہ اکبر ریشمی ساڈے نیچے بستر بچھائے جاندے نے بلکہ ساڈے مقابلے چلدے نے اندے کول 50 لاکھ دا بیڈ میں 50,000 دا بیڈ میں لاکھ دا نہ لوانا تے میری رہندی کوئی نہیں ایندے کول 5,000 دی کڑی میں 10,000 دی نہ لواں میری رہندی نہیں اینے 20,000 دا سوٹ پایا ہے میں 50,000 دا پانا ہے ایندے کول 50 لاکھ دی گڈی ہے میں 1 کروڑ دی لینی ہے پھر میری گل بنے گی ساڈے مقابلے چلدے نے دکھلاوے ہوندے پے نے اللہ اکبر بلکہ میں اپنی بہناں نوں ایک بات دی نصیحت کرنا چاہنا عورتاں دے اندر بڑی چیز پائی جاندی ہے اپنے خامن نال جھگڑا کردی پئی ہے کی مسئلہ ہے کادا جھگڑا ہے کہندی مینوں سوٹ نہیں لے کے دیندا اونوں پوچھیا یار کپڑے کیوں نہیں لے کے دیندا آدا یار میں 15 دن پہلے سوٹ لے کے دیتا ہے پھر ڈیمانڈ آ گئی بہنا پھر کا تو ڈیمانڈ بھی کرنی ہے اگے 15 دن پہلے میں شادی سوٹ پایا ہے ہن ایک اور شادی آ گئی ہے ہن میں پہلے والا تے نہیں نہ پانا نو شادی تے مینوں عورتاں کی کہن دیاں اوتھے بھی یہ سوٹ پایا سی ایتھے بھی وہ سوٹ پایا ہے خامن کہندا یار پا بھی لوے تے کی ہو جائے گا عورتاں تے راضی کدی نہیں ہوندیاں تے الماری ویکھے رہندی تے الماری بھری پئی ہے کپڑیاں دے نال پھر بھی ڈیمانڈ اوتھے واسطے علیحدہ سوٹ چاہیدا ہے ایتھے واسطے علیحدہ سوٹ چاہیدا ہے میری بہناں گل سن لے انہاں دنیا والیاں ویکھن والیاں نے کدی تیرے تے راضی نہیں ہونا اللہ اکبر انہاں نقص ہی بیان کرنے نہیں میں مننا اس گل نو تیری خامن تے تیری ذمہ داری ہے تیرے نانو نفع نو اینو پورا کرنا ہے مگر میری بہنیں یہ بھی تے ویکھیا کرنا میرے خامن دی حیثیت کی ہے میرے خامن دا کاروبار کنا ہے میرے خامن دی چادر کتھے تک پھیل سکتی ہے اپنے خامن دی چادر نو بھی ویکھ لیا کر اپنے خامن دی حیثیت نو بھی ویکھ لیا کر بے جان ڈیمانڈاں نہ کریا کر اللہ اکبر اینو مقروض نہ کر دیویں میں اپنی نہ بیٹیاں تے بہناں نو نصیحت کراں گا بات دفعہ ایسا ہوتا ہے نا بیٹی دے نکاح دی تیاری ہو رہی ہے تے تی اپنے باپ نو کہندی ابا جی مینوں میری گل توجہ نال سن لو فلاں چودھری دی تی نو جڑا جہیز دتا گیا ہے او دے نالوں ود کے فرنیچر میں لینا ہے تے پھر میں نکاح کرنا جے فلاں نمبردار دی بیٹی نو جڑے بستر دتے کہنا او نہ تو ہی چنگے دینے تے پھر میں نکاح کرنا ہے فلاں نو جڑی موٹر سائیکل دتی ہے فلاں نے جڑی بیٹی نو میں اون دے نالوں بھی اچھی لے کے جانی ہے اللہ اکبر ان باپ بیٹھا تینوں جواب بھی تے نہیں دے سکدا تے انہوں یہ بھی پتہ ہے میرے پلے نہیں ہے شیاں کوئی نہیں میری بہنا اللہ اکبر میں جاننا میں تیرا حق بندا ہے کہ اپنے باپ کو تحفے لے لویں مگر انج دیاں ڈیمانڈاں بھی نہ کر کے تیرا باپ کردے دے بوجھ تھلے دب جائے انج دیاں ڈیمانڈاں بھی نہ کر کہ تیرا باپ پریشان ہو کہ بیماریاں دا قہر بن جائے میں فیصلہ آباد اندر جمعہ پڑھانا وا کسوال دے باسیو فیصلہ آباد ملاں فیکٹریاں دے ایریا ہے میں انج دے بندے بھی ویکھے نے جڑے 24 گھنٹے دیاں ڈیوٹیاں لاندے پے نے ملاں اندر یار تانوں نیند نہیں آندی تانوں آرام دی لوڑ کوئی نہیں کہندے نے مولانا نیند بھی بڑی آندی ہے آرام دی بڑی ضرورت ہے اسی بھی انسان ہاں پھر کیوں 24 گھنٹے دیاں ڈیوٹیاں لاندے جے پھر رو کے کہندا ہے مولانا تی جوان ہو گئی ہے اوندا نکاح کرنا ہے پہلے تے ڈیمانڈاں سسرال والے کر دتیاں نے فلاں کمپنی دی فریج لے کے دیو گے تے اسی پھر برات لے کے آنی ہے فلاں کمپنی دا موٹر سائیکل لبے گا تے اسی پھر برات لے کے آنی ہے اینا جہیز دیو گے تے اسی پھر رشتہ کرنا ہے تے او تے اور ہے کہ میری دھی کہندی ہے بابا جی فلاں تو ود کے مینوں نہ جہیز دتا میں نکاح ہی کوئی کرنا او دے تو ود کے اچھا مینوں تسی جناب فرنیچر نہ دتا تے میں شادی کوئی کرنی کی کراں پھر مجبور ہو گیا ماں تی دے بھی تے چاہ پورے کرنے نے او دیاں بھی تے خواہشاں پوریاں کرنیاں نے اے نہ کتے آکھے میرا باپ جیندا سی تے میرے باپ نے میرے واسطے کیتا کچھ نہیں میں آکھیا کوئی گل نہیں پھر 1 سال 24 گھنٹے دیاں ڈیوٹیاں لانا وا راتاں دیاں نینداں قربان کرنا وا اپنے آرام نو ترک کرنا وا اپنی تی دیاں خواہشاں پوریاں کرنا وا میری بہنا میری بیٹی گل سن لے میری بہنا اے ویکھی میری بہنا کتے اپنی خواہشاں پوری کردی اپنے باپ نو قرضے دے پہاڑ دے تھلے نہ پجاویں ایسا نہ ہوئے کہ ساری زندگی اٹھن دا نہ لوے
وے انج جناب خواہشاں پوریاں کردی کردی اپنے باپ نو بیماریاں دا گھر نہ بناوے میں اے بھی لینا تے اے بھی لینا اوے اے لین تے اے لین دے چکر دے اندر کتے بابا ہی نہ گوا کے بیٹھ جاویں کتے انو ہی نہ قبراں ول ٹور کے بیٹھ جاویں اللہ اکبر میری بہناں صبر والی زندگی گزار لے اللہ اکبر سادگی والی زندگی گزار اے جنہاں لوکاں نو وکھان واسطے تو اینو پریشان کردی پئی نہ تیرے تے کدی راضی نہیں ہونا تیرا باپ تیرے نال 5 کنٹینر بھی لاد کے جے تے بھیج دے وے پھر بھی لوکاں نقص لب لب کے بیان کرنے نہیں اللہ اکبر میری بہنا گل یاد رکھ جو کائنات دے رب نے تیرے مقدر چ لکھ دیتا ہے او تینوں مل جانا ہے او تینوں لب جانا ہے ان پریشان نہ کریا کر ذرا سادگی والی زندگی اپنی طبیعت اندر راضی لے کے آ جا جو لب جائے رب دا شکر کریا کر نہ لبے تے کیا کر کوئی گل نہیں اللہ دن بدل چھڑے گا تلک الایام نداولها بین الناس اللہ دن بدل بدل کے دے آندا ہے اللہ اکبر میرے پیغمبر اندر ایڈی سادگی ہے حالا میرا نبی جہان دا سردار ہے نبیاں دا امام ہے حضرت عمر فرماندے نے سونے نبی ستے پہنے تے اللہ دے نبی دے نیچے آپ دی کمر دے نیچے آپ دے جناب وجود تے کڑتا بھی کوئی نہیں تے کمر دے نیچے کھجور دی چھال بچھری ہوئی ہے تے کھجور دے پتیاں دے نبی پاک دے جسم تے نشان بنے پہنے ورم بنے پہنے حضرت عمر رون لگ کے واہ سونے محبوبہ میں تیری سادگی تو صدقے جاواں ایڈی اللہ نے بادشاہی عطا کیتی ہے مگر میرے پیغمبر ایڈی سادہ طبیعت رکھ دے اتنی حاجی آپ دی طبیعت دے اندر اللہ اکبر سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے نبی دی جتی ٹوٹ جاندی نا اللہ دے نبی آپ ہی گانڈا لا دیا کر دے آپ دے کپڑے مینے ہوندے تے بعد دفعہ اللہ دے نبی آپ ہی تو دیا کر دے آپ دے سامنے کھانا رکھیا جاندہ نا تے اللہ دے نبی کھانے چ کدی عیب نہیں سی نکالیا کدی میرے پیغمبر نے شکوا نہیں سی کیتا کھانا پسند آیا تے سیر ہو کے کھادا نہ پسند آیا تھوڑا کھا لیا چیک کر لیا چھاڑ دیتا مگر تانے منے نہیں گلہ باتیں نہیں اللہ اکبر ساڑھا مزاج کیے ساڑھے سامنے کھانا گیا اوہ تانوں پتہ نہیں میں نہیں کھاندا تانوں پتہ نہیں میں ہو نہیں کھاندا تانوں میرے مزاج دا پتہ نہیں میری جناب سوسائٹی دا پتہ نہیں میرے کردار دا پتہ نہیں لے جاؤ پیچھے کرو چوک لو میرے کو میں کھانا نہیں نخرے بڑے آ جاندے نے کوٹھی گڈی لب گئی پھر نخرے ہی بڑے آ گئے تکبر ہی بڑا آ گیا غرور ہی بڑا آ گیا اللہ دے نبی صاحب دا انسان حضور نے جدی گل کدی نہیں کیتی تے ساڈا مزاج او ساڈی بیگم 3-4 گھنٹے لا کے کھانا بنایا بڑی محنت آ گیا سی بسم اللہ پڑھ کے کھانا او آئے آؤ جی میں تانوں کھانا دیا کھانا رکھیا کھائی جاندا ہے ہن او دے دل وچ بھی 2 جملے تے میرے واسطے بولے اینی محنت کیتی ہے میں اینی میں اسی ہوٹل تے جا کھانا کھائیے نا نالے 15-20 ہزار روپیہ دینے تے نالے ماشاءاللہ جی کمال کرتی تے اے جڑی گھر بیٹھی صبح دی تیرے انتظار ہے جے 2 جملے اینوں بھی بول چھڈے تے کو مول لگ جائے گا تیرا او انتظار ہے بھی مینوں 2 جملے بولے بھی ماشاءاللہ اچھا کھانا بنا بہت اچھا کھانا نہیں بولے انہیں اکی نے پوچھ لیا سناؤ کیسا پکے اگوانا میں کڑا پہلی باری کھادا تے اور روزانہ ہی کھانا مینوں پتہ ہے تو کیندا پکانی ہے تیری ماں بھی چج نہیں سی ہوندا تے تینوں بھی نہیں آندا میں تاڑے خاندان نو جاننا تیری نسل ہی انج دی ہے تاڑے پورے خاندان تے کسے نوں ول آندا ہی نہیں کھانا بنان دا سالن بنایا ہی اچھا حضرت صاحب ایڈے ہائپر کیوں ہو گئے بنیا کی ہویا کی او مولوی جی چیک تا کرو مرچاں کنیاں پائیں اچھا مرچاں بہتیاں پہ گئیاں تے تو خاندان نو ہاتھ پا لیں گا جا کے نمک بہتا پہ گیا ہے تے تو نسلہ پڑھن لگ جائیں گا پھر ایک ہی مزاج ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاڑی بیوی دا حق ہے تواڈے تے کہ غصے چاہ کے دے نسب نو تانا نہیں مارنا اسی جدوں بولنے ہیں تو فلانی نسل دی ہے تو فلانے خاندان دی فقیر دی گال یاد رکھیا جے عورت حسن دی ملکہ ہوئے اپنے خامن نال چوپڑی چ رہ لئی دی عورت وقت دے بادشاہ دی بیٹی ہوئے اپنے خامن دی محبت مرچاں نال روٹی کھا لیندی ہے
پر دنیا دی کوئی عورت اپنے ماں باپ دی بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی جتھے تو دی نسل پونی ہوندے بہناں بھراواں نوں ماپیاں نوں برا آکھے اوتھے دراڑ پے جائے گی اوتھے لڑائی ہو جائے گی رشتہ کمزور ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام کدی نہ قسمیان نہیں کیتا کدی عیب نہیں نکالیا حضور دی طبیعت سادہ طبیعت سی اللہ اکبر آپ اندر کوئی تکبر غرور نہیں سی اچھا سادگی تو مراد پتہ ہے کیے سادگی تو مراد نہیں ہے بندہ پھٹے کپڑے پان لگ پوے سادگی تو مراد بالکل نہیں بندہ ٹوٹی جتی پان لگ پوے سادگی تو مراد بالکل نہیں کہ ہون دے باوجود بندہ مرچاں نہ روٹی کھان کئی بندے کاری سا ویکھے نے ڈیرے تے نہ 100 مجھ بنی ہوندی تے روٹی مرچاں نال چل رہی 4 ٹریکٹر کھڑے نے ڈیرے تے کپڑے پاٹے پائے 3 گڈیاں دا مالک ہے لٹی جُتی پائی کردا تے پوچھ لو اسی بس جی سادگی چ نہیں سادگی نہیں ہے بخیلی ہے ایک کنجوسی ہے اللہ نے جنہ کہ تانوں دتا ہے نا جی او نعمت تواڈے تے نظر آنی چاہیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سادہ مزاج سن مگر حضور لباس سب تو عمدہ پہن دے سن خوشبو سب تو اچھی استعمال کر دے سن نفاست سی آپ دی طبیعت اللہ خود بھی خوبصورت ہے خوبصورتی نو پسند کردا ہے سونا صحابی آکھیں اللہ دے نبی اچھا لباس پہننا بھی تکبر ہے فرمایا نہیں اچھا لباس پہننا اچھا نفاست نہ رہنا یہ تے بڑا اچھا عمل ہے سادگی تو مراد دے وے اللہ جنہ مرضی نواز دے وے جتھے مرضی بندہ پہنچ جاوے بندے چاکڑ نہ آوے تکبر غرور نہ آوے بندے چ نخرے نہ آون آجی والی طبیعت ہوئے آجی والی اللہ اکبر نبی پاک دی طبیعت آجی والی سی سادگی والی طبیعت اللہ دے نبی ان صحابہ دے درمیان آندے انج مجلس لگی ہوئی ہے کہ نبی پاک علیہ السلام تشریف لے آندے نا کہ صحابہ بعد دفعہ اٹھ کے کھڑے ہو جاندے انج ہاتھ بن کے نبی پاک دا استقبال کر دے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا میں جدوں بھی آواں تواڈے درمیان انج کھڑے ہو کہ تسی ہاتھ بن کے میرے استقبال نہیں کرنا فرمایا صحابہ ایک قیام دی حالت ہے قیام کلے اللہ واسطے سجدہ کلے اللہ واسطے رکوع کلے اللہ واسطے میرے واسطے انج نہیں کھڑے ہونا میں آواں میں سلام بلاواں جواب دینا ہے کہ اللہ دے نبی آمدے نا مجلس دے اندر حضور واسطے علیحدہ کوئی جناب تخت نہیں کوئی پلنگ نہیں میرے پیغمبر صحابہ دے درمیان مسجد نبوی دے کچے فرش تے ہی بیٹھ جایا کر دے ایڈی سادہ طبیعت سی نبی پاک علیہ السلام دی حضرات محترم باہروں جڑے دوسرے ملکاں دے وفد آندے نبی پاک نال ملاقات کرنے واسطے تے اللہ دے نبی کول آندے تے او رستے چ ذہن بنا کے آندے انہاں دا جڑا مائنڈ سیٹ کر کے آندے ایڈا وڈا تخت لگیا ہونا ہے ایڈا وڈا ہوندے اوتے منبر رکھیا ہونا ہے اوتے نبی پاک بیٹھے ہونے نے تے ایڈا جناب سونے دا وچ ہیریاں دے موتی لگے ہونے نے تے حضور نے تاج پہنے ہونا ہے کیونکہ اتنے بڑے بادشاہ نوں ملنا ہے انج دا ماحول کیونکہ ادوں دے بادشاہاں دے ماحول انج دے ہی سن انہاں سوچ کے آنا تے جدوں مسجد نبوی جانا تے انہاں نے حیران ہو جانا جہان دا سردار مسجد دی کچی زمین تے صحابہ دے درمیان بیٹھا ہویا ہے کوئی تخت نہیں کوئی پلنگ نہیں کوئی تاج نہیں پھر انہاں بے ساختہ کہنا سونیا بڑے بڑے دنیا چ بادشاہ ویکھے نے بڑے بڑے لینڈ لاٹ ویکھے نے او تاج پا کے بادشاہ لگ دے نے مگر سونیا تو بے تاج بادشاہ تینوں تاجاں دی لوڑی نہیں سونیا تینوں تختاں دی لوڑی کوئی نہیں دوروں چمکا ماردا میرے پیغمبر دا چہرہ انور اللہ اکبر حضرات محترم سادگی سی طبیعت اندر تے جے گل میں شان دی کراں تو آکھے میں چودھریاں میں نواباں میں تیریاں چودھراں حضور دی جُتی تو باہر چھڈاں اللہ نے ایڈا شان دتا ہے والا فرماندے نے برفعنا لاکا ذکرک اللہ فرماندے نے سونیا اسی تہاڈا ذکر اینا بلند کر دیتا ہے او تھاں ہی نہیں ہوئے گا جتھے تیرا نام نہیں ہوئے گا ایڈا شان بلندے پھر بھی سادگی آپ دی طبیعت اندر ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا ہو عرب یا عجم ہر جگہ پر
گونجتا ہے ترانہ نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا۔ تے سادگی کنی ہے، جوں کی روٹی کے تھے چند ٹکڑے، اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، جوں کی روٹی کے تھے چند ٹکڑے، اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، ایسی مسنت تھی میرے نبی کی، اور ایسا تھا کھانا نبی کا، ایسی مسنت۔ کئی آدھے نے جی اسی سونے بڑے ہیں، گورے چٹے بڑے ہیں، حضور دے حسن دی گل سن لو۔ پوچھنا ہے تو پھولوں سے پوچھو، ان کے حسن و ادا کی نزاکت، پوچھنا ہے تو پھولوں سے پوچھو، ان کے حسن و ادا کی نزاکت، ان کے حسن و ادا کی نزاکت، پوچھنا ہے تو کلیوں سے پوچھو، کیسا تھا مسکرانا نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا۔ میرے پیغمبر دا مزاج گرامی، حضور معتدل مزاج، حضور خوش مزاج، میرے پیغمبر سادہ مزاج۔ نمبر 4، میرے پیغمبر تحمل مزاج سن، آپ دے مزاج اندر تحمل سی، ٹھہراؤ سی، بردباری سی، برداشت سی آپ دے مزاج اندر۔ ساڈا سب تو بڑا مسئلہ ہے، مزاج دی سب تو بڑی خرابی ساڈے تحمل ہی کوئی نہیں، بردباری کوئی نہیں، نکی نکی گل تے ہائپر ہو جانے ہاں، غصہ کر جانے ہاں، بلڈ پریشر دے مریض بنے بیٹھے ہاں۔ اے بھائی غصہ نہ کریا کر، غصے اندر بندہ ہمیشہ غلط کام کردا ہے، غلط فیصلہ کردا ہے۔ صحابی نبی پاک نو آ کے کہندا اللہ دے نبی مینوں کوئی نصیحت کر چھڑو، تے آقا فرماندے ہیں لا تغضب، غصہ نہ کریا کر۔ اللہ دے نبی ٹھیک ہے، کوئی اور نصیحت، فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر۔ اللہ دے نبی گل سمجھ آ گئی، اور کوئی نصیحت، فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر۔ 3 مرتبہ میرے پیغمبری کو باپ دی نصیحت کی تھی، کیونکہ غصہ بیماریاں دی اور برائیاں دی جڑ بن جاندا ہے۔ غصے دی وجہ کر کے خاندان بکھرے پے، اس غصے دی وجہ کر کے بھرا دا قاتل بنے ہوئے ہیں۔ غصہ بندے کو غلط فیصلے کراندا ہے، تاں ہی تے آقا نے فرمایا بندے نو غصہ آ جائے نا تے کھڑا ہویا ہے تے انہوں چاہیے بیٹھ جائے، بیٹھا ہے تے لیٹ جائے، پانی پی لے، اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھے تاکہ غصہ ختم ہو جائے۔ غصہ شیطان دی طرف ہوندا ہے، شیطان بندے کو غلط کام کراندا ہے۔ اے حویلی لکھا دے ایک بزرگ اکاڑے دی جیل دے وچوں انٹرویو دیندا ہے، لوکاں پوچھیا بابا جی بڑھاپے دی عمر وچ جیل دی چکی پیسدے پھردے ہو؟ آندا ہے بس یار غصے تے کنٹرول نہیں کر سکیا۔ غصے چ کیتا کی ہے؟ آندا میں اپنا دماد مار دیتا ہے۔ کی بنیا سی؟ آندا میری بیٹی میرے کول آئی، کہن لگی ابو جی میرے خامند میرے چہرے تے تھپڑ مارے ہے تے میں غصے اندر آ گیا ہوئے، میری دھی نوں مارے ہے، میں انج کر چھڈاں گا۔ کڈی میں جناب ریفل تے اپنے دماغ دی چھاتی اندر 5 گولیاں ماریاں، مار کے ڈھیر کر دیتا۔ اگلے لمحے پتہ لگا کی کر بیٹھا غصے اندر، دماد مار بیٹھا وا، بیٹی بیوہ کر بیٹھا وا، او دے بچے یتیم کر بیٹھا وا، آپ جیل دی چکی پیا پیسنا وا۔ ہن پچھتانا اس لمحے نو، اتنا غصہ نہ کردا۔ اگلے دن پتہ لگا غلطی بھی میری بیٹی دی سی، قصور بھی میری دھی دا سی۔ بھائی غصے تے بندہ غلط کام کر بیندا ہے، غصے تے کنٹرول کریا کر۔ نبی پاک علیہ السلام دا مزاج، میرے پیغمبر دا مزاج تحمل والا، بردباری والا۔ اللہ دے نبی تحمل نال گل نو سن دے، تحمل نال بات نو سمجھا دے سن۔ ساڈا سب تو بڑا مسئلہ ہے خرابیاں اس گل دیاں۔ او جوان بیٹا
انہیں کہا ابو جی جتھے تسی میرا نکاح کرن لگے ہو مہربانی کرو میں نہیں اتھے کرنا تے تسی جان دیو نہ ضد کرو میرے اگے بولنا ہے تینوں پتہ نہیں میں جتھے میری گل لوہے تے لکیر والی ہوندی ہے میرے اگے بول پیا ساڈے خاندان چج تک کسی نے میرے اگوں گل کیتی نکل جا میرے گھروں نکل جا میں انج نہیں کرنا تے نتیجہ کی نکلدا ہے بھی وہ پھر کلا نہیں نکلدا نتیجہ کی نکلدا ہے بھی وہ گولیاں کھا کے پیا ہوندا تے پھر بابا رو رہا ہوندا اپنے پتر آپ مار دیندے ہو بیٹی نے کہہ دیتا بھی بزرگو جتھے تسی ارادہ بنا لیا کرن لگے ہو مہربانی کرو میں نہیں اتھے کرنا چاہ رہی میرے اگوں بول پئیے میں تیرا باپ تے تو میرے اگوں گل کر چھڈیے ساڈے خاندان اج تک کوئی عورت نہ بابا جی میرا حق ہے مینوں پوچھتے لو اسی کدی نہیں پوچھیا تیاں نو اسی چودھری لوگ ہونے ہیں نواب لوگ ہونے ہیں لو جی اسی فلانے ساڈے خاندان دی پرمپرا تے تواڈے خاندان دی پرمپرا پھر مکے والے مشرکاں دی پرمپرا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ود کے تہاڈا خاندان عزت والا ہے میرے پیغمبر نے اپنی بیٹی دا نکاح کرن لگا پوچھیا ہے بیٹی فاطمہ میں تیرا نکاح جناب علی نال کر چھڈاں یہ تہاڈے بیٹے دا حق ہے تہاڈی بیٹی دا حق ہے اسی جبرن مسلط کر دینے ہیں اپنی فکراں انہاں تے پگاں دی بھیڑ تیاں چڑھا دیندے ہو اپنی انا دی بھیڑ چڑھا دیندے ہو بھی نہیں میں جتھے فیصلہ کرتا ہیں جی ہوئے گا پھر نتیجہ کی نکلدا بھی وہ چوتھے دن طلاق لے کے بیٹھی ہوندی یا گولیاں کھا کے پئی ہوگی اوے اللہ دا نام جی اپنے پتر آپ نہ مارو اپنیاں تیاں نو آپ نہ جہنم میں سٹو تہاڈے بیٹے دا تہاڈی بیٹی دا حق جے انہوں پوچھیا کرو انہوں مشورہ کریا کرو انہیں زندگی گزارنی پوری جبر نہ کرو اولاداں دے نال ٹھیک ہے تسی والدین ہو تہاڈا حق ہے تسی بات سمجھاؤ تسی بات سمجھاؤ اچھا میں سمجھنا باپ اولاد واسطے خیر خواہ تو تھوڑا پیار نال سمجھا لو انہیں گل کرتی نہ پتر نے تھی نے کہہ لیا وہ دا حق ہے تسی انہوں پیار نال بٹھا لو بیٹا تیرا حق سی تو میں نے گل کیتی ہے مگر بیٹا میں تیرا باپ ہاں تیرے واسطے اچھا سوچاں گا برا نہیں سوچاں گا پتر میرے تجربات نے میں جاننا فلاں خاندان کے انہوں پیار نال سمجھاؤ کہ گل سمجھ آ جائے لیکن اسی ہو جانے ہائپر غصے چاہ کے فیصلے کرنے ہیں تو پھر ان کا نتیجہ نکلتا ہے بھی آدھی اولاد آپ مار بیٹھے تحمل بردباری پیدا کرو ساڑیاں مسئلہ چے حال وہ منڈا کوئی نماز پڑھنے واسطے آیا تو وہ جناب نماز چونہ موبائل چل گیا شاکر صاحب پھر انہوں نماز بھول جاندی ہے انہوں فکر ہوندہ ہے نماز تو بعد نمازیاں میرا آج بڑھانا کی یا نماز ختم ہوئی ایک ایتھوں بولے اے تانوں کوئی ہدایت نہیں مسیطے موبائل تاڑے چل جاندے ہیں تو جہاں چھڑو جی ایک خاندان ہی انجدہ ہے او فلانا انہاں دا فلانے دن نہیں تھے ہوندہ نہیں چل گیا سی تیجا بولیا اور میں جاننا انہاں دی نسل نو جاننے دا ابا بھی انجدہ یہ دا تایا بھی انجدہ چوتھا بول پیا اے پتہ نہیں آ کتھوں جاندے نے مسیطے انہیں آکھیا اے ویکھو دوبارہ تاڑی مسیطے نہیں آندہ وہ بندہ ہی پجاتا جے ایک ہی مزاج ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے پیشاب کردہ بندہ مسجد چوں نہیں سی پجایا اسی نماز پڑھدا پجا دینے وہ بندہ نماز پڑھنا ہے نال بچہ لے آؤں بچہ ہے انہیں پجنا بھی ہے روڑا بھی پانا ہے رونا بھی ہے ہسنا بھی ہے نماز بعد ختم ہوندی ہے بابا مسیتوں بچہ چوک کے پہلے بار سیٹے ہوئے پھر واپس آ کے اے کون ہے ابھی کنا منڈا سی انہوں نے کہا بابا جی کیوں خیر میرا پتر ہے تو تینوں کوئی ہدایت نہیں بھی تو اے بچے نیانے مسیطے لے آئی دین خبردار دوبارہ بچہ تیرا مسیطے آیا انہوں نے کہا بچہ نہیں جی اسی بھی نہیں ہوندے ایڈے تسی چودھری دو بندے پجاتے تسی مسیطوں بچہ کیوں نہیں جی مسیطے آنا چاہیے ساڑی نماز خراب ہوندی ہے جی تے نبی پاک دی تے کمر دے اتے بچے چڑھ جاندے سن اللہ دے نبی سجدہ لمبا کر دیندے سن نبی پاک نے تے ممبر چھڑ دیتا سی بچیاں واسطے ایک حدیث تے ایسی وقاؤ کہ حضور نے فرمایا ہوئے یا ابو ہریرہ جا سیدہ فاطمہ نو کہہ کے یا رضی اللہ تعالیٰ عنہ بچے مسجد چ نہ آون ابو بکر دی نماز خراب ہوندی
اللہ دے نبی ممبر چھڑ کے چوک کے آپ کیوں صحابہ نہیں سی بیٹھے بلال چوک کے لیا میرے نواسیاں ابو بکر اٹھا کے لیا نہیں حضور خود گئے چوک کے اندر لے کے دنیا نو پیغام دیتا ہے بچے مسجد آن پجانے نہیں اندر لے کے آنے اور خدا رہا ہے نا بچیاں نو مسجد چنا پجاؤ انہاں بچیاں نو مسجد انہاں دا برداشت کرو رونا ہسنا کھیلنا برداشت کرو مسجداں دے اندر بچے مسیتے آنا بند ہو گئے تواڈیاں نسلاں بے دین ہو جان گی اپنی اولاداں نو مسجداں نال جوڑو اسی نقصان کرنے اتنے ساڈے میں ایک جگہ تقریر کرنے واسطے گیا اگلے دن میں تقریر کرنے واسطے گیا تو اتنے جی مسجد بندہ ہی کوئی نہیں تو میں کیا خیر ہے بور تو نہیں ہو رہے گل دی سمجھ آ رہی ہے بندہ ہی کوئی نہیں مسجد تے میں کہا خیر ہے یار بندہ تسی شروع کرو جی دو چار آ جان گے تے میں کہا کیوں پھر جلسہ قادل ہی رکھیا او جی بندے اتھے ہیں جی آمدے نے مسئلہ میں کیا کیے بھابی سنیاں نہ روڑا ہے اکثر ہوندہ ہے نا جی یہ بھی بڑا مسئلہ ہے اے بھابیاں دی او دو بندیاں دی اے بریلویاں دی ہن تھوڑا ایڈوانس ہو گیا کام او ارائیاں دی اے لواراں دی اے جٹاں دی او دے تو بھی ہن ایڈوانس ہو گیا ہن اون دے تو بھی ایڈوانس ہو گیا اے چودھری صاحب دی اے فوجی صاحب دی تھوڑے ایڈوانس ہو گئے میں بڑا حیران ہونا بھی اے تلواراں دی اے چودھریاں دی او بھابیاں دی اے سنیاں دی تے اللہ دی ایک بھی کوئی نہیں کمال نہیں ویسے لوکاں دیاں مسجداں نے تے اللہ دی کوئی بھی نہیں کوئی تہاڈے علاقے چ اللہ دا گھر بھی ہے تے اللہ دا گھر تے پھر ساریاں واسطے ہوندا او جی میں مسئلہ کی ہے آندے جی مسجد فوجی صاحب دی تو جی مرے ہون مسجد ہی فوجی دی او بھائی میں کہ پھر فوجی ہے تے کی آندے سخت بڑا ادھر بچہ ایک مسجد نعت پیا پڑے بیڑا محمد والا لیندا ہے تاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں تے فوجی صاحب سپیکر کھول لیا آجو آجو جن نے جانا ہے لیاس جٹ دی ویگن تیار ہے میں کلانا تر انج مسجد آباد ہوندیاں انج اللہ دے گھر آباد ہوندے او بھائی سختیاں نہیں نرمیاں محبتاں کرو نبی پاک علیہ السلام دا مزاج تحمل بڑا مزاج اسی بردباری نہیں رکھ دے ہائپر ہو جانے ہیں غصہ کر جانے ہیں گل سمجھ دے سن دے ہی نہیں اے ویکھیا جے نچوڑ پیش کرن تقریر دا ابو داؤد شریف دی روایت ہے نبی پاک ان صحابہ دی مجلس وچ بیٹھے ہوئے نے صحابہ حضور نال گلاں کر رہے ایک نوجوان آیا نواں نواں کلمہ پڑھیا ہے نواں نواں مسلمان ہویا ہے بیٹھ گیا مجلس اندر کہندا سونیو ایک گل کرنا چاہنا وا کی کہنا چاہنا ہے اللہ دے نبی جی سونیا محبوبہ میں پچھلی زندگی بڑی عیش و آرام وچ گزاری من مرضی وچ گزاری پر سونیا محبوبہ جدوں دا کلمہ پڑھ لیا ہے پابندیاں ہی بڑیاں لگ گئیاں نے میرے تے جناب بڑیاں پابندیاں دو گئیاں اللہ دے نبی باقی ساریاں گلاں ٹھیک نے ایک کم دی مینوں اجازت دے دیتی جائے ہن سنیا جے غور کریا جے فرمایا کی کرنا چاہنا ہے اللہ دے نبی میں زنا کرنا چاہنا بدکاری کرنا چاہنا کڈی وڈی گل حضور دی مجلس دے اندر صحابہ دی موجودگی دے اندر کیتی ہے اللہ اکبر ساڈے ورگا کوئی ہوندا انہوں کہنا چل بھئی کان لویٹ تے نکل جا ساڈی مجلس دوبارہ نظر نہ آویں تینوں پتہ نہیں تینوں حیا ہی کوئی نہیں تیرے چ غیرت ہی کوئی نہیں کی گل پیا کرنا ہے میری موجودگی اندر اسی بندے پجا دینے ہاں اللہ دے نبی بندے گل نہ لا لیا کردے سن صحابہ کہندے یار کی پیا کرنا ہے اللہ دے نبی نو انج دی گل پیا کرنا ہے حضور تے برائیاں مکان آئے نے آقا فرماندے نے صحابہ نو کچھ نہیں کہنا میرے نال گل کیتی میں آپ سمجھاواں گا اینو میرے قریب کر چھڈو آپاں رشتے ہی توڑ لینے اللہ دے نبی انہوں قریب کر لے کول کر لے قریب آؤ قریب آ گیا آقا فرماندے نے ہون دسنا اسی تک کسی نو کہیے نا بھئی نماز پڑھیا اچھا پڑھاں گا دوسرے دن کیا تیسرے دن چوتھے دن اچھا یار پڑھاں گا آندا بس آج آخری باری اگے تو میں نہیں کہنا تینوں نہیں ہدایت لبنی اچھا اینو ہدایت تسی دینی تو جانا ہی جہنم وچ تیرے کول ٹکٹ ہے جنت جہنم دا او بھائی یہ چھوٹے جے جملے نہیں
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے دو بندے سن، ایک نیک سی ایک برا سی۔ نیک انہوں برے نو دعوت دیا کرے، بھائی نیکی کریا کر، برائیاں تو بچیا کر، اچھا یار کرائیں کہندا۔ ایک دن وہ کہن لگا یار تو ہور بھی کوئی کام کریا کر، تو مینوں ہی کہندا رہنا۔ آندا اچھا آج تو بعد نہیں تینوں کہنا، پھر تینوں نہیں ہدایت ملنی، تو جہنم میں جائیں گا۔ حضور فرماندے نے دونوں مار گئے، اللہ نے نیک نو جہنم میں چھڑ دی۔ اللہ جی میں تے نیک سی، اللہ کہندے نے تو نیک سی تے تینوں لائسنس مل گیا سی لوگاں نو جنت جہنم دین دا۔ تو کون ہونا ہے میرے بندے نو میرے تو مایوس کرنا نہ کہنا بھی تو جہنم میں جائیں گا، تو جنت دینی ہے تو جہنم دینی ہے۔ ساڈا کام دعوت دینا ہے محبت نال، ڈنڈیاں سوٹیاں نال منانا نہیں، ہدایت اللہ نے دینی۔ نبی پاک علیہ السلام نو ایڈی وڈی نے گل کر دیتی ہے، آقا نے کریم کیتا کی کرنا چاہنا ہے؟ اللہ دے نبی میں زنا کرنا چاہنا، تے میرے پیغمبر فرماندے نے یار مینوں ایک گل دا جواب دے۔ ہن گل سن جا جے خدا را، میری بات نو ضائع نہ کریا جے، پوری تقریر دا لبے لباب میں سمجھانا جے۔ آقا فرماندے نے جوان دسنا اے جڑا تو برائی دا ارادہ بنا لیا ہے، انج دا ارادہ اپنی ماں دے بارے بنا سکنا ہے، بہن دے بارے، خالہ پھپھو دے بارے؟ آدھا نہیں اللہ دے نبی میرے چ برائی ضرور ہے، ایڈا گریا بندہ نہیں ہاں کہ ماں دے بارے انج سوچاں، بہن بیٹی دے بارے انج سوچاں، نہ اللہ دے نبی میں ایڈا گندا بندہ نہیں ہاں۔ تے میرے پیغمبر فرماندے نے اچھا یار گل سن، اگر یہی ارادہ جڑا تو بنایا ہے کوئی ہور بندہ بنائے، تیری بہنہ دے بارے بنائے، تیری خالہ پھپھو دے بارے بنائے، تیری بیٹی دے بارے، تیری ماں دے بارے، تیری بیوی دے بارے، اللہ دے نبی میں کدی برداشت نہیں کراں گا، میں کٹ دیاں گا، میں بڑھ دیاں گا، میں انج کر دیاں گا۔ اللہ اکبر۔ اوے سونیا کسووال دے رہن والے جوانا، اج چوک مل کے کھڑونا ہے، فلاں دی بیٹی لنگن والی ہے، فلاں دی تھی گزرن والی ہے، ویریا چوک تے ایتھے ہی رہنا ہے، کل میری بیٹی دا بھی گزر ہونا ہی، کل تیری بیٹی دا بھی گزر ہونا ہی، دنیا مقافات عملے۔ اج تو لوکاں دی عزت پمال پہ کرنے، کل تیریاں کر دیتیاں جان گیاں، کل بھی کئی گنڈے انتظار کھڑوتے ہونگے۔ نا ویر انج دیاں بے غیرتیاں تو بعد آ جا، حیا والا بن جا، غیرتاں والا بن جا۔ والا حافظین فروجہم والا حافظات، مومن مرد حیاواں والے ہوندے نے، مومنات عورتاں حیاواں والی ہوندیاں نے۔ اللہ اکبر۔ ویر اج تے میرے معاشرے اندر ایڈا زنا ہویا پیا کہ بندے نو گناہ ہی کوئی نہیں سمجھدے۔ اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑے ظلم ہوئے، فلسطین وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں، بڑے دل چرمان نے۔ اللہ موقع لے آئے گا اسی انڈیا دے ہندوؤں دے گلے کٹ کے کشمیری پہنن دے بدلے لواں گے۔ اللہ موقع لے آئے گا اسی اسرائیل دے یہودیاں دے جسم دے ٹکڑے کر کے فلسطینی بہناں دے بدلے لواں گے۔ مگر مینوں دسنا میں انہاں دے گریبان کڑے حوصلے نال جا کے پکڑا، دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ مینوں دس میں انڈیا دے ہندو دا گریبان پکڑا تے کڑے حوصلے نال پکڑا، مینوں دس میں اسرائیل دے یہودی دے ٹکڑے کرا تے کڑے حوصلے نال کرا۔ جدوں میں اپنا معاشرہ ویکھنا کسووال دے رہن والیا تے مینوں سکا بھتیجا اپنے چاچے دے گھر سن لائی کھڑوتا نظر آ جاندا ہے، سکا بھانجا اپنی خالہ دی عزت دا دشمن نظر آ جاندا ہے، بھرا دی عزت نو لٹدا نظر آ جاندا ہے۔ دس میں انڈیا دے ہندوؤں نو کی آکھاں، دس میں اسرائیل دے یہودیاں نو کی آکھاں؟ آپ ہی اپنی عزتاں لٹی جاندے ہو، آپ ہی اپنی غیرتاں تے ڈاکے ماری جاندے ہو۔ میری بہنا تم ہی میری گل سن لے تے دین وچ رکھ لے، کدی بھی اپنی عزت تے آنچ نہ آن دیویں۔ اپنے غیرت والے باپ دی غیرت دا خیال رکھی، اپنے حیا والے بھرا دے حیا دا خیال رکھی، اپنے عظمت والے خامن دی عظمت دا خیال رکھی۔ میری بہنا کی جاننی ہے جیڑی بیٹی اپنی عزت نیلام کر دے وی او دا بابا تے یاراں چ بہن جو گئی نہیں ہو رہندا، جیڑی
تھی اپنی عزت لٹا دے او دے پرا تے جناب بازار وچ ٹرن جوگے نہیں رہندے میری بہنا اپنی عزت دا خیال کرنا ہے اپنی غیرت تے ڈاکا نہیں مارن دینا میری بہنا سچی گل تے وے اے جڑے موبائلاں تے تیرے نال محبت تے عقیدت دے دعوے کردے پھردے نہیں اے اصل اندر تیری عزت دے لٹیرے نہیں اللہ دی قسم بہنا تیرے باپ تو ود کے تیرے نال کوئی مخلص نہیں تیرے بھراواں تو ود کے تیرے نال کوئی مخلص نہیں اے جننے تیرے نال محبت دے دعوے کردے نہیں اصل دی اندر حبس دے پجاری نہیں تیرے جسم نو حاصل کرنا چاہندے نے تیری عزت نو لٹنا چاہندے نے ہو سکدا ہے بہنا تیری عزت لٹ لین تے تینوں کسوال دے گٹراں وچ سٹے آون عزت لٹ لین تے تینوں راوی دریا دی زینت بناون عزت لٹ لین تے تینوں کسے کوڑے والے ٹھہر تے چٹ کے آ جاون نہ میری بہنا بھرا دی غیرت تے ڈاکا نہیں بجن دینا باپ نے حیا تے ڈاکا نہیں بجن دینا عزت دی حفاظت کرنی ہے جوانو تسی بھی حیادار بن جاؤ میری بہنوں تسی بھی غیرتاں والیاں بن جاؤ میرے پیغمبر فرماتے نے اگر کوئی جوان تیری ماں بہن بیٹی دے بارے انج سوچے اللہ دے نبی میں کدی برداشت نہیں کردا تے میرے پیغمبر بڑے تحمل نال گل سنی تے بڑے تحمل نال سمجھائی فرمایا جوان پھر مینوں بھی اس گل دا جواب دے جدی تو عزت لٹنا چاہنا ہے او کسے دی بیٹی نہیں کسے دی بہنا نہیں کسے دی ماں نہیں بنے گی کسے دی خالہ بھکھو نہیں ہوئے گی اللہ دیا بندیا سوچنا کہندہ سونے مینوں ساری گل سمجھ چاہ گئی ہے دوبارہ انج دا گناہ کدی نہیں کرانگا دعا کرو اللہ میرے دل دماغ اس برائی دا خیال ہی کڑ چھڑے میرے پیغمبر انج سینے تے ہاتھ رکھ کے دعا کی تھی اللہ اس جوان اس برائی تو پاک کر دے صحابہ کہندے نے نبی پاک دے تحمل بردباری اور برداشت دا رزلٹ نکلیا جنی دیر جوان زندہ رہا ہے انہیں کسے غیر محرم بی بی نو اکھ چوک کے ویکھنا بھی گوارا نہیں کیتا ہے لہذا ویر جی تحمل پیدا کرو اپنی طبیعت دے اندر مکے وچ ایک سونا آیا گل مک گئی اچھی کہو سبحان مکے وچ ایک سونا آیا او جیڑا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگان دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ اے دسو کیڑا مل لا سکدے اے خوجے انمول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین میں رشوت لیتا ہی نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا
مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا تے سونا مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور بڑا ہی کمال دا جملہ کہ زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نالے صدیق تے عمر نالے دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آخری شعر دلانو تڑپا دین والا شعر الیاس میں تارے جاندا جے طیبہ وچ مر جاندا اسی سارے تارے جاندے مدینے وچ مر جاندے الیاس میں تری جاندا مدینے وچ مر جاندا طیبہ وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا پڑھدا جنازہ ماہی انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا او بندے تھاک دے الیاس میں تارے جاندا مدینے وچ مر جاندا اسی سارے تارے جاندے مدینے وچ مر جاندے طیبہ وچ مر جاندا تے پڑھ دے جنازہ آقا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا
حسن و حسین دا سامنے نانا ہوندا بیماراں واسطے فوج ماسٹر منشا صاحب بیمار نے، اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ فلسطین اور کشمیر دے مظلوم مسلماناں دی غیبی مدد فرما۔ یا اللہ جتنے ساڈے آباء و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا۔ یا اللہ جننے مسلمان بیمار نے ہسپتالاں اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ اپنی رحمت نال سارے انو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ شفاواں دے خزانے تیرے کول نے اپنے بندیاں نو شفا عطا فرما۔ محترم حاجی منشا صاحب نو بھی مکمل صحت عطا فرما۔ یا اللہ جتنے ساڈے